وادی اس وادی سے داخل ہوئے تھے، حکم خداوندی بس تھے اتار دے. تو یقیناً جناب ہاجرہ نے پہلے اتاریا گیا، بچہ سنبھال کے جناب ہاجرہ اسے مشکیزہ پانی دا ایک رکاب وچوں ابراہیم علیہ السلام پیر کھڑ لے وہی آ گئی. فرمایا حکم خداوندی ہے کہ دووے پیر رکاب وچوں نہیں کھڑ سکتے، یعنی تواڈے واسطے اتھے اترنا منع ہے. یہ بھی چھوڑ دو، سفر کر لو. بے آب ہو گیا جنگل، عرب دا چٹیل میدان. ہاجرہ سلام اللہ علیہا اسماعیل دی والدہ نو چھوڑ کے جناب ابراہیم چلے گئے. اور کتنی عظیم نبی دی بیوی ہے جس ایک باری بھی زبان تے شکوہ نہیں کیتا، من کتے چھوڑ کے جا رہے. مطمئن نہیں کہ میرا گھر اللہ حجت خدا ہے اور حجت خدا کبھی ظلم نہیں کرتا. سمجھ کے جناب ہاجرہ اتر گئے، مشکیزہ پانی دا رکھے بچے رکھے. عرب دی گرمی دوپہر دا وقت جڑے بندے حج تو آئے ہو ایسے خطے تے جتے ڈائریکٹ شوان تپش ود رہی ہے. مشکیزہ رکھے تے پچھو سیاہ رنگ دے انہوں آ کے مشرق نو ڈنگ مارنے شروع کر دیں. ادھر تمازت آفتاب ود رہی ہے، ادھر بچہ بھی لکھ رہے ہیں، ادھر پانی ختم ہو گیا. بے آب ہو گیا جنگل، پریشان نے وارث سے چلا گیا. سجے پاس ایک پہاڑی ہے جس کا نام صفا. اتھے جا کے دیکھا کوئی انسانی قافلہ کسی کول پانی منگنا نظر نہیں ہے. واپس آ کے دیکھا بچے دی طبیعت خراب ہے. کھبے پاسے پہاڑی جس کا نام مروہ، کوئی نہیں نظر آ رہا. 7 وریند آ رہی ہے، 7 وریند جا رہی ہے. احالیان چکوال میرے سنی شیعہ بھائی حد تو باہر نکلن نبی دا حکم نہیں دیندا، بان بچے دی محبت نہیں دیندا. اور اللہ نو نبی دی بیوی دا حدود اندر آنا اتنا پسند آیا، فرمایا اسماعیل دی کوئی نام و نشان نہیں. تڑپن لپے نے، چیخن لپے نے. یقین ہو گیا نہیں بچے گا، لیکن ممتا برداشت نہیں کر رہی کہ آخری ہچکی موت دی میں اسماعیل دی ویکھاں. کنڈ کر کے کھلو گئی کہ جس لئے سانس ختم ہو جان گے پھر ویکھاں گے. ڈی گریٹ یا اس دی انسلٹ نہیں کرا. میں ذاکر حسین ہاں، میرا بادشاہ دل توڑن والا نہیں، دل جوڑن والا. پیار نال اخلاقیات و ادبیات دی حدود و قیود دے اندر رہ کے میں جناب کے سامنے اپنی کامل میں دے تحت کچھ سفر کرنا چاہتا ہوں. پانی ابل رہے، پانی نہیں بچے واسطے آب حیات ہے. ماں نے سب تو پہلے پانی بچے نے پلایا، اس دی پیاس نال بھوک بھی ختم ہو گئی. اور واحد
یہ پانی ہے جڑا پین نال صرف پیاس نہیں مکدی بھوک نہیں پھر پتھر جوڑ کے پانی باہر نہ جائے لیکن اسی اجے جوش ہے اپنی زبانی فرمیندے نے میں حجت خدا دی سب جاؤں میں پیانی ہوں زمزم رک جا بہت شکر داد نہیں ہوئے گی اشرے دا ایک اپنا مزاج جلسے دیا مجلساں ہو رہا 10 دن میں جناب دے سامنے ایک موضوع لانگا انفارمیشن ہوئے گی میرے نوجوان دے ذہن کچھ بات آئی رک جا رک گیا بالکل آفتاب سورج شواں پہ رہی نے جی میں شیشے تے سورج دی شواں دی ایک پانی دا چشمہ اس نے لائٹاں آسمان نو جا رہی ہیں آسمان دی فضا وچ پرندے این زمزم دے اتے فضا وچ اڑ رہے نے ایک چکر وچ پرندے دا ایک جگہ اڑنا کسے بات دی نشاندہی ہے اسے جنگل وچ اسے مکے دی وادیاں وچ ایک قافلہ بھٹک رہے پانی دی تلاش وچ قافلے دے سردار غور نہ لکھے کچھ پرندے مسلسل دائرے چڑ رہے ہیں انہاں دوڑنا کسی بات دی دلیل ہے کو پانی دی نشانی ہے سمت لے کے قافلے لے کے اسے جگہ پہ آیا ہے پہاڑاں دے درمیان ایک وادی ہے اتنے بہت باسمت مستور برقع پوش ہے گودی چھوٹا جا بچہ ہے کول پانی دا چشمہ بھر گیا انبلیویبل پانی کتاب لکھا اس قبیلے دا نام ہے بنو جرہم جیم رے اے میم بنو جرہم یہ سردار قافلہ روکیا گیا ہے بہت مہذب آدمی پہلے اس باسمت مستور دے سلام کیتے پردے دے اندرو بی بی جواب دیتے ملکیت توڑی چشمہ اجازت ہوئے تسی پانی نال جان بلبا پی سکتے ہیں بڑی خاموشی نال فرمایا ہاں پی لو سارے قافلے پانی پیتے اے موسمہ اجازت ہوئے تو اپنی جانوراں پلا لیے کئی دن تو بھوکے نہیں تسے نہیں فرمایا پلا لو انسانہ پیتے جانوراں پیتے پانی دی سطح 1 انچ بھی کم نہیں پانی دے بھر لیے فرمایا بھر لو مٹکے بھر لینے پھر بھی سطح کم نہیں ہو رہی معجزہ ہے کہ اگر اجازت ہوئے اسی اتھے قیام کر لئیے بی بی فرمایا کر لو قیام قافلہ رک گیا اٹھ بیٹھ گئے خیمے لگن لگ پہ چلے جلن لگ پہ بچے کھیلن لگ پہ آبادی مکہ دی ابتدا بی بی پاک انہیں ایک ملکہ جیسی عزت دیتی گئی علیحدہ خیمہ لایا گیا چونکہ ملکیت اس بی بی دی پانی اس دور وچ پانی ملدا نہیں شہزادہ دی طرح جناب اسماعیل زندگی گزارن لگ پہ خیریت طلب دی تھی اجازت ہی نہیں فرمائے دینا ہاں اج میں حکم دینا جا چلا جا خبر لے واپس آئے نے اتھے قبیلہ آباد ہے ایک شاہی خیمہ جناب حاجرہ ملکہ دی طرح زندگی گزار رہے 10-12 سال دے جناب اسماعیل ہو چکے ہیں پہنچے نے فرمایا میرے گھر دیاں بنیادہ گر چکیاں نے انہوں بلند کر دے روئے زمین تے سب تو پہلے جڑا گھر بنے ہیں خانہ کعبہ ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین
روئے زمین جلے زمین بننی شروع ہوئی سب تو پہلے زمین تے جڑا گھر بنے وہ کعبہ ہے. روایت نہیں آیت. ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارک. سید نجم الحسن قراروی صاحب اپنی کتاب وچ لکھ دے نے تے پہلے پانی ہے, پانی دی لہراں ٹکرا کے جھگ بن رہی ہے, جھگ کٹھی ہوندی خشک ہوندی سخت ہوندی جڑ رہی ہے, یہ زمین بن رہی ہے. زمین بنی ہے پانی دیاں بے رحم لہراں گے بے بس زمین ہچکولے کھا رہی ہے جویں بے ملا کشتی ہوندی. کدی زمین دا ٹکڑا رڑدا اس پاسے کدی اس پاسے ڈول رہے. آواز قدرت جبریل جی مالک زمین نو قرار دین واسطے دے سینے تے نام علی لکھ دے. بہت شکریہ. تو بحکم خدا جبریل امین نام علی لکھ دیتا. نام علی دی برکت نال, نام علی دی برکت نال ہن زمین قرار پا گئی. ہن جابر تو جابر لہر بھی زمین نو ہلا نہیں سکتی. آواز قدرت جبریل سیارہ جڑا ہے یہ اولاد آدم دا ہے, ایتھے آدم دی اولاد جائے گی. تیرے پیر دا نام بڑا بابرکت پاکیز ہے, اس نو ڈھام تاکہ اولاد آدم میرے اتے پیر نہ رکھے. مالک کس طرح ڈھانپاں؟ فرمائے بیت المعمور عرشی مخلوق دا کعبہ جدے پاسے عرشی مخلوق منہ کر کے نماز پڑھ دی, اس بیت المعمور دی شبیہ بنا کے اس نام علی اتے رکھ دے. ہون پتہ لگے جناب نو کعبہ چورس کیوں ہے؟ کیوں جدی شبیہ او چورس. بیت المعمور کیوں چورس ہے؟ او شبیہ عرش الہی دی, عرش الہی دے 4 پائے نے. آغاز مجلس وچ میں جملہ آپ کے چیک کراں کون میرے نال سفر کر رہے ہیں؟ سرپاپ چکوال والے. ایک کعبہ شبیہ بیت المعمور دی. میں حیران ہاں ملا تیری مینٹیلٹی تے جیڑا شبیہ دا منکر ہے او کڑے منہ نال کعبے دا طواف کر رہا. اللہ اکبر, بہت شکریہ. یک زبان اچھا بولو حیدری. معصوم جناب ابراہیم مستری دا کم کر رہے ہیں, جناب اسماعیل اٹاں دے رہے ہیں, جناب جبرائیل گارہ دے رہے ہیں. 3 معصوم گھر بنا رہے ہیں. جڑے ویکھ سکتے ہو میرے ویکھنا, دیواراں بلند ہو رہی ہیں جس لئے ایتھو تک دیوار آ گئی ہے. ہن شٹرنگ دی ضرورت ہے. کیا دے ہو گو یہ دے اتے پھر کھلو کے اتے دیوار, چونکہ دیوار ایتھو تک بلند ہو گئی. ہن اتے چڑھ کے پھر اتے سارے. ہن کے کریے بحکم خدا ایک پتھر نازل ہویا. وہ ایسا پتھر ہے جی دے اتے جناب ابراہیم کھلوتے نے. وہ اپ ڈاؤن بھی ہوندہ ہی سجے کھبے بھی آپ ہی ہوندہ. الیکٹرانک شٹرنگ آ گئی, آٹومیٹک گو آ گئی. ان پتہ ہے ہن اچھے ہونا ہے, ہن نیوے ہونا ہے, سجے ہونا ہے, کھبے ہونا ہے. وہ اج پتھر اج بھی زیارت گاہ ہے بیت اللہ دے سامنے, حرم کعبہ دے سامنے. اج بھی وہ سونے دی جالی چ حجاج زائرین جا کے اس نے ویکھ دیں. وہ دیتے اجے بھی جناب ابراہیم دے قدمہ دے نشان موجود. بعض مواقع ایسے نے جتھے دعا شرطیہ قبول ہے. مثلا
والدین دا چہرہ ویکھ کے دعا منگو قبول ہو جائے. باران رحمت بارش ہو رہی ہے، دعا منگو قبول ہو جائے. خانہ کعبے نو پہلی نظر ویکھ کے دعا منگو. مجلس شبیر وچ قبہ حسین وچ یہ میرے تیرے واسطے کہ ایتھے دعا منگو قبول ہو جائے. کیا درجہ ہوئے گا اس دعا دا جس نو منگنا، اور کتنا عظیم موقع ہوئے گا کہ دعا مانگ رہے نے خانہ کعبہ نو بناندے بناندے. اور آئی دی گفتگو اتھے ہی مک جائے گی، کل اتھو شروع کریں گے. میری گفتگو دا بنیادی اور اہم جملہ جس سے میں کچھ مجالس پڑھنا چاہنا. جناب ابراہیم اٹھاں لا رہے نے، اسماعیل اٹھاں دے رہے نے، جبریل گارہ دے رہے ہیں. ترے معصوم اللہ دی ڈیوٹی کر دیاں. سڑے نبی دے دادا پاک جناب ابراہیم علیہ السلام ایک دعا مانگ رہے ہیں. ربنا انی اسکنتو من ذریتی. قرآن دی آیت ہے، اے میرا اللہ میں اپنی نسل چوں کچھ بندے چھوڑ کے جا رہے ہیں. بواد غیر ذی زرع عند بیتک المحرم. میں تیرے گھر بابرکت دے قریب کچھ اپنی نسل دے. جناب ابراہیم دی نسل دو طریقے نال، ایک جناب سارہ چوں، ایک جناب حاجرہ چوں. جناب سارہ دے بیٹے جناب اسحاق علیہ السلام، جناب اسحاق علیہ السلام دے بیٹے جناب یعقوب علیہ السلام. جناب یعقوب دا ایک دوسرا نام اسرائیل. انہاں دے کو 12 بیٹے نے، بنو اسرائیل. اے بنو اسرائیل شام وچ نے. اے پھر مصر کیویں آئے؟ جناب یوسف علیہ السلام مصر پہنچے، امتحان وچ گزرے، بادشاہ بن گئے. بھائی غلہ لین آئے، فرمایا سارے لے کے آ جاؤ. اے پھر بنو اسرائیل مصر وچ. بنو اسرائیل اور اسیں کزن ہاں. چلو بولے کیوں نہیں تھی؟ بنو اسرائیل ایک قوم ہے، یعنی ساڑھے نبی پاک جناب اسماعیل، بنو اسرائیل جناب اسحاق دی نسل. اسی مسلمان اور بنو اسرائیل آپس میں کزن لگے. چلو آج نہیں کل سوچ کے دعوت دیتے. بنو اسرائیل جناب اسحاق دی اولاد بن. اے پھر مصر آئے، مصر پھر انہاں دی شاہی رہی، پھر حکومت ہر وقت صدو نہیں رہندی. پھر قبطی انہاں تے حاکم ہو گئے. پھر قبطی جو فرعون آیا جس بنو اسرائیل تے بڑا ظلم کیتا. پھر بنو اسرائیل چوں ایک نبی آئے جنہاں دا تذکرہ میرے تو پہلے آپ نبی صاحب کر رہے ہیں، جناب موسیٰ علیہ السلام. جس آپ کے اتھے جناب ابراہیم دعا مانگ رہے نے جیڑی میرے موضوع گفتگو. ربنا انی اسکنتو من ذریتی. میں اپنی ساری ذریت اتنی نہیں، میں اپنی پوری نسل نہیں، میریاں 2 نسلیں نے، انہاں نسلیں چوں ایک نسل میں تھے چھوڑ کے جا رہے ہیں. بے واد غیر ذی زرع، بے آب ہو گیا جنگل وچ. عند بیتک المحرم، تیرے باب برکت گھر دے بالکل قریب چھوڑ کے جا رہے ہیں. مقصد کی ہے ربنا لیقیم الصلاۃ. میں اپنی نسل دے کچھ فرد اتھے چھوڑ کے دا رہے ہیں، تیرے گھر دی نگرانی بھی کرن گے، اتھے نمازاں بھی قائم کرن گے. جنگل وچ مسجد بنانا کمال نہیں، انہوں آباد کرنا کمال ہے. اور زیادتی کیتی ہے جس جنگل وچ مسجد بنا دیتی، پڑھن والا ہے ہی کوئی نہیں. فرماندے نے میں تعمیر کعبہ کر کے جا رہے ہیں تے اپنی. پھر ہر دور نسل اسماعیل نسل ابراہیم اولاد آل ابراہیم ایک فرد ایسا ہونا چاہیے جڑا متولی کعبہ ہی ہوئے، کلید بردار کعبہ ہوئے، کعبے دا محافظ بھی ہوئے، نمازاں بھی قائم کردہ ہو. وہ خاندان الہیہ نال مورخ بڑا ظلم کیتا ہے.
جس پیسے لے کے قلم خرید کے لکھ دیتا کہ نبی پاک دے آباء و اجداد کافر سن، نعوذ باللہ۔ میں 10 دن خاندان رسالت پڑھنا چاہنا، میں دنیا میں دسنا چاہنا وہ کتنے عظیم فرد ہیں جنہیں نور مصطفیٰ دے متحمل ہیں، وہ خاندان مصطفیٰ کتنا عظیم آئی جدی دعا جناب ابراہیم منگ کے جا رہے ہیں، وہ کعبے دے قریب رہے، انہیں بیت اللہ نو محفوظ بھی کیتا ہے، وہ حفاظت بھی کیتی، اتھے عبادت بھی کیتی۔ آج ملا کوشش کر رہے ابو طالب کافر سن، کلمہ نہیں سی پڑھے۔ میرا مقصد ابو طالب دے ایمان تے اشرا پڑھ دے میں، لیکن پڑھیاں باتیں میں نہ پڑھا۔ میں ایک کوئی جملہ آکھاں، بندے دا مذہب کیے زندگی چ پتہ نہ لگے، جدن مرد ہے ادن ضرور پتہ لگے۔ ساری زندگی کٹھے رہے ہیں، ہندو کافر، بندہ فوت ہو گیا، کافر ہے تو مسلمان کدی اس نے غسل و کفن نہیں دیں گے، یہ پچھلے میں بلاؤ بھائی لے جاؤ۔ اگر مسلمان دی ڈیتھ ہو گئی ہے تو کافر نہیں کوشش کریں گے سی جلا دیے دی باڈی میں، اور کہیں گے پچھلے دیو لے جاؤ۔ ہندوؤں نے غسل و کفن نہیں ہوتا، مسلمانوں نے چکھا نہیں جلایا جاتا۔ تا حد نگاہ مجمع میرا سنی بھائی کوئی بیٹھے ہیں، ایک کوئی میرا سوال ہے، کل تک جواب لائے آوے۔ اگر نعوذ باللہ ابو طالب کافران کلمہ نہیں پڑھیا، رکھ مولوی سرت قرآن، جدن ابو طالب دی وفات ہوئی ہے، اے ڈیڈ باڈی لاش ابو طالب دی مکے دے کافر لے گئے نے یا محمد رسول اللہ لے گئے؟ تیرے ہاتھ سلامت بھائی، تیرے ہاتھ سلامت، تیرے ہاتھ سلامت۔ بہت شکریہ، بہت شکریہ۔ علی علی بہت شکریہ۔ علی مل کے اگر کافر سی تو مکہ کافران نال بھرے ہے، ابو طالب دی میت کافر لے کے کیوں نہیں گئے؟ وہاں جھگڑا کرنا چاہیے نے ساڈے جی، ساڈے دین تے نبی و علی دا جنازہ ابو طالب لے جانا اس بات دی دلیل ہے جیڑا دین مصطفیٰ دائی کوئی دین ابو طالب دا، اور مکے دے کافران دی خاموشی اس بات دی دلیل ہے، یہ جان دے ہیں یہ دین محمد تے۔ کافر دے مرن تے ایک دن مسلمان غم نہیں کردا، اگر ابو طالب کافر ہے تیرے رسول پورا سال کیوں غم منایا؟ عام الحزن، غم کا سال۔ اس خاندان الہیہ نال نا انصافی کیتی گئی، مورخ بددیانتی کیتی، قلم خریدے گئے، دولت لائی گئی، بنو امیہ اپنی دولتاں لا دیتی ہیں، کسی طریقے ثابت کیتا جائے کافر نے۔ اور مسلم مورخ لکھ دیتا معراج والی رات نبی پاک نو جنت جہنم دی سیر کرائی گئی، جہنم وچ نبی کچھ ہستیاں سڑدیاں ویکھیاں، کون نے؟ نعوذ باللہ نقل کفر نہ بادشاہ، اللہ کیا تیرے ماں پیو نے اتھے کیوں نے کلمہ نہیں سے نے پڑھیا؟ میرے اللہ بچا دے، فرمائے پھر دو صورتاں نہیں، امت بچوانیاں یا ماں پیو بچوانے۔ نبی سوچ سوچ کیا کیا امتی امتی، انہوں نے جان دیو امت بچا دو۔ غیر مسلم تانا ماریا مورخ نے، اسے کیا مسلم مر جاؤ جیڑا اپنے ماں پیو دا سکا نہیں، وہ توڑا سکا کتنا ہے؟ توہین کیتی گئی اس خاندان۔ كنت نورا في الاسلاب الشامها والارحام المطهرة لم تنجسك الجاهلية بانجاسها ولم تلبسك من مظلمات ثيابها۔ یہ پاکیزہ ظرفاں چ نور سفر کردا رہے۔ نبی پاک دے آباء و اجداد کسے دور وچ بھی کافر نہیں، جس دی پیشانی نور محمد امانت ہوئے، وہ کدی بت دے سامنے سجدہ نہیں کر سکتا۔
میرا مالک میری مدد کرے گا. میں اس خاندان دے حوالے نہ وہ تاریخ پڑھاں گا جڑی کامن ہسٹری صرف شیعہ دی نہیں تیریاں کتاباں چ موجود. پھر میں تفتیشی افسر بن کے جناب دے سامنے جرا کراں گا. جناب جج بن کے فیصلہ کرن گے کفر کتھے اسلام کتھے. اگر دنیا اس خاندان نو سمجھ دی علی دیاں دہیاں بازاراں چ نہ رو. اس خاندان نال ظلم کیتا گیا, زیادتی کیتی گئی. پھر انہوں نے کلمے پڑھ کے اس خاندان نو ماریا. میں 10 دن جناب دے سامنے ڈسکس کرنا چاہنا کربلا ہے کیا, اس خاندان نال پھر ظلم دشمنی دی وجہ کیا. انسیڈنٹ نہیں, کربلا حادثہ نہیں, کربلا اچانک نہیں, کربلا پلاننگے. کربلا دے پس منظر و عوامل کے نے جی دی وجہ تو 3 دن دا بھوکا تسا رسول دا پتر مار دیتا. جڑیاں شہزادیاں مدینے دی گلیاں نہیں ویکھیاں, وجہ کی آئی 36 شہراں چ ننگے سر پھرایا. کوئی میری ڈیمانڈ نہیں تم امداد دیں, صرف میری منت ہوئے گی تم توجہ دیں گا. میں 10 دن بحث کراں گا, میرا نبی میری مدد کرے گا. میں دسنا چاہنا اے بزرگ گھرانے نو کیوں ماریا گیا. پھر غیرہ نہیں ماریا, کلمہ پڑھ کے مسلمانہ ماریا. اس گھر دا قصور کیا ہی ضرور آونا. میں اپنے اہل سنت بھائیوں کو دعوت دیاں گا ضرور آونا. میرا خاندان نہیں تیرے نبی دا خاندان. پلیز اپنے نبی دے خاندان دیاں باتاں سن ضرور آونا. جتنا کوئی میرے تے عطا ہے میں کوئی بددیانتی نہیں کراں گا, میں ڈنڈی نہیں ماراں گا. میں پوری دیانتداری نال جناب دے سامنے فیصلے رکھاں گا. ایک دن پھر نبی دے سامنے اٹھاں گے, کچاری لگے گی. میں دساں گا یا رسول اللہ میں تے کھلو کے قسمہ چاہیاں. چند محرم دا چڑھ پہ کسے ویکھے کسے نے پتہ ہی کوئی نہیں. کئی وہ مسلمان ہیں جنہوں نے پتہ ہی نہیں آج ہویا کی ہے. تو جو مسلمان ہیں جنہوں چند ویدیاں اپنے ویڑے بوئے بند کر لے, حسین دا گھر آباد کر لے. سلام انہاں چہریاں تے جڑے محرم دا چند وے کے اداس ہو گئے. سلام انہاں اکھاں تے جڑیاں اج رات دیاں پرنم ہو گئیاں. سلام انہاں گھراں تے جنہاں ویڑیاں چ اداسی چھا گئی. مدینے دے لوگ روایت کر دے نے 11 چند اسی کوٹھیاں تے ویکھ کے وینے ہیں چڑھ کے. چند چڑھیا یا نہیں چڑھیا, چھتاں تے چڑھ کے 11 چند ویکھنے ہیں. بحث ہوندیاں نے چڑھیا یا نہیں چڑھیا کوئی پتہ نہیں. ایک چند محرم دے اہل یسرب آدھے نے سن کوٹھیاں تے چڑھ کے ویکھن دی کدی لوڑ نہیں پئی. اسی گھراں چ اندر بیٹھے پتہ ہوندا چند محرم دا چڑھ پیا. کس طرح دے نے جعفر صادق دے ویڑے چ رون دیاں آوازاں اتنیاں بلند. 6واں امام اتنا روندا ہی, سن پاک ہوندا ہی, حسین دے اجڑن دا چند. تردد نال ویکھیا کرو, اہتمام نالے چند ویکھیا کرو. تھوڑے گھر چھوٹی جی مجلس ہو جائے اگر تسی اس طریقے نال چند ویکھو. چند چڑھ پہ نا اپنے گھر دی چھت تے چلے جاؤ, نہیں تے ویڑے چاہ جاؤ, اے سی والے کمرے چ باہر آ جاؤ. بیٹیاں بلا, بہناں بلا, ماں بلا. تو حسین دا زدار ہو, انہوں نے آپ تھوڑی دیر واسطے سراں دیاں چادراں لہا دو. کیوں شام والے پاسے منہ کر کے آکھ آلیا تیرے بھراواں دے اجڑن دے بڑے آلیا. کوئی نہیں تیرا ویڑا ویکھن والا, تیریاں پردے دار نے, غیر محرم کوئی نہیں. میں اپنی بیٹیاں بہناں ماواں کے گزارش کراں گا, بھڑکیلے لباس نہ پا کے آونا, اپنے لباس دی زبائش نہ کرنا, نمود و نمائش چھوڑ دیو, زیور اتار دیو. اللہ تو نے اجازت دیتی ہے تسی گولڈ پا سکتی ہوں, مرداں تے حرام ہے. لیکن ایز سید میری منت ہے چند محرم دا ویکھ کے اپنے سونے زیور اتار کے رکھ دیو, پھر پا لینا. اس سوچ کے اپنے اتارنا جن رون جا رہی ہیں اس لوہے دے پائے ہو. تیری ہائے بیوی قبول کرے, پردے چاہی سیدادی تن خالی نہ کرو. چھوٹیاں بیٹیاں نو اپنا زیور بڑا پیار ہوندا ہے. بچی چھوٹی نہ والیاں نے بڑے پیار نال بڑے روندیاں, انہوں نے بیٹا میں تیریاں بھی اتارنی. انہوں نے کہا کہ نہ میریاں نے میرے بابا بہن دیتیاں نے, میں کدی نہیں اتارنی ہیں.
پیار کری دے نال انہوں چمکیا کہ نہیں بیٹا تیرے ہان دی میرے بادشاہ دی دھی آئی جدا نام سکینہ ہے میں پیوں ہاں میں بڑے رام نال تیرے لا رہے ہاں او دے بھرے جنگل شرابیاں تماچیاں نال آ تیرا ماتم قبول ہوئے علی دی دی تیرے راضی ہو درجات بلند ان قبلہ حضرت زیدی صاحب دے دوران مجلس سننا کولو کسے بندے پوچھا قبلہ زیدی صاحب میں سننی ہاں میں صبح دا مجلس سن رہے ہاں تو سید تیرے گھر دی گالے بہتر جاننا ہے ذاکر جیڑا اٹھ دے پڑھ دے دور سکینہ دے شیعہ رون دے وڈا اٹھ دے پڑھ دے دور سکینہ دے چھوٹا اٹھ دے پڑھ دے دور میں نہیں سمجھ آ رہی ایک کوئی بڑے چوکھے قیمتی نے فرمایا 4 سال دی بچی ہے کتنے کوئی قیمتی ہوں گے 6 نہیں تھی 8 ماہ 6 تولا اتنا کیوں رون دے ہو رو کے فرمان لگے ساڑھے کل پوچھ دا کوئی نہیں پر کھلو کے بندے آندے نے پاگل نے بدتی نے تو پوچھے تیا میں تندسا اسی تاں رونے ہاں منگ لیندہ اسی نہ ہی رونا اسی تاں رونے ہاں شمر ماردہ بھی رہے تماچے درلا تیرا ماتم قبول ہو علی دیئے دہیاں تیرے ترازی ہو میں صدقے ہوں آغاز اشرا میں زخمی نسل دی ماں دے وین تو کراں میرا معمول ہے میں بی بی پاک دے دکھاں تو کربلا دی کہانی شروع کر دا چونکہ کربلا دا آغاز مدینے ہو چکا ہے وہ جڑے شولے مدینے سیدہ دے دروازے تے بلند ہوئے اوہی کچھ چنگاریاں بچ گئیاں جڑیاں شام غریمہ خیمے جلا گئے اے میں ٹھیک آخر ہاں اگر مدینے اگ نہ لگ دی نبی زادیاں دے خیمے کدی نہ جل دے اور بی بی پاک دا مصائب معجزاتی اثرات رکھ دا اتنے بندے علی دی ولایت شیعہ نہیں اتنے دنیا تے بندے حسین بادشاہ دی مظلومیت شیعہ نہیں جتنے زہرا دے فدق تے شیعہ جس نو پک ہو گیا نا ہائی سچی تے ولی خالی او شیعہ آج جو وہ کل کرم قدر ہونے یہ انہوں دے راز نے ایک باری جڑا نبی دی بیٹی دا دکھ سن کے رو پہ ہے آنسو دے نکل آئے میرا ذاتی تجربہ ہے اس بندے تے جہنم حرام ہے نہیں حسین دی ماں اس نو جہنم جان دے گی آخری ساعت تو پہلے بلا لے گی اللہ اکبر قبلہ مبلغ اعظم اسماعیل مرحوم نو فرمیدے نے دیوبندیاں دی محفل وچ میں مولوی ہاں دیوبند ایک سید سادہ میں 3 گلاں کر کے شیعہ کر گیا آغاز اشرہ پہلی مجلس سے میں 3 گلاں سنانا چاہوں اسے کہ مولی اسماعیل میں 3 سوال پوچھنے نے بحث نہیں کرنی میں دیہاتی ہاں تو عالم ہے میں ان پڑھ ہاں تو کتاباں دا حافظ ہے ہاں نہ میں جواب دیں میں ٹر جاؤں گا آدھے مجمع چپ گیا کر گیا میں کہا پوچھ مجمع دے وشکار کھلو کس طرح سوال کیتے ہیں میں نے شیعہ کر گیا میں جناب دے سامنے دورانا چاہنا ہوں اسا کیا مولی اسماعیل میرا پہلا سوال ہے کیا محمد مصطفیٰ دی کوئی بیٹی فاطمہ تو زہرا ہے 4 نے ایک کے بحث نہیں فاطمہ زہرا نبی دی بیٹی ہے قبلہ فرم میں کیا ہے اسا کہ جی میرے بند دوجہ سوال کیا فاطمہ تو زہرا بابے دی وفات دے بعد دربار فدق لین گئے ادن میں بحث کرنے لگا نبیان دی وراثت ترکہ نہیں ہوندہ صدقہ ہوندہ اوکے اولاد دا حصہ اسا کہ جی میری بحث ہی نہیں حق بندہ ہی نہیں بندہ میرا سوال ہے دھی محمد مصطفیٰ دی دربار منگن گئی ہے مہربانی جدی حائل پہ نکل گئی مولی صاحبہ کیا ہاں گئی آئی اس سے کیا آخری سوال ہے مولی اسماعیل فدق لے کے آئیے یا خالی آئیے اس سے کیا خالی آئیے آدھے روندہ سید باہر نکل گیا مجمع چوں علاقے دے دیہاتی سنی سادہ دیوبندی کھلوگ نے سوٹیاں انہوں دے ہاتھی چنے دیہاتی لوگ نے آدھے میری کرسی دے سامنے آکے سارا مجمع میں نہ دے مولوی بندے دا سو جنہ محمد دی خالی کو آدھا نام دسن جو آکے دساں کون آن جنہ خالی چوری
ایسے گل تے ایک بندہ پورا پنڈ شیعہ ہویا آج بھی جلال پور کملانا شور کوٹ دے نزدیک بستی ہے کملانے دی عمر حیات کملانا نا ہے 70-80 مربع دا مالک ہے جٹ زمیندار نمبردار ہے اہل سنت ہے مولوی شفیع اکاڑوی اس دور دی بات ہے او دے نالو دی بحث ہوئی اس کیا کوئی نہیں شیعہ ایشو بنایا گئے نے واقعی گئے نے دربار اگونا ان دسیا جی توڑے بابا پاک دا اے فرمان ہے کہ ساڑھا انبیاء جیڑی وراثت چھوڑنے ہیں وہ اولاد دا حق نہیں ہوتے صدقہ پوری امت ہے اے انہاں بابے دی حدیث سنا کے تے نبی دی بیٹی راضی نامے نال واپس ٹور دیتی عمر حیات کملانا ایس گل تے شیعہ ہو گیا پنڈ پورا شیعہ ہے اس سے کیا مولوی شفیع جٹ زمینداراں من نہیں پتا مطالعہ کوئی نہیں نبی دا ترکہ وراثت ہے یا صدقہ ہے گل موٹی جی اکو ہی دس بندہ ہے حق نہیں بندہ منگن گئی آئی اس سے کیا منگن گئی آئی اس سے کیا نہیں بھی بندہ تے دینا آئی منگن آلی محمد دی دی آئی انہاں کیوں نہیں حق دیتا مرحبا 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 اللہ تیرا وین قبول کرے علی دیاں دیاں تیرے ترازی ہو نہیں بندہ مولوی دی بیٹی مانگ رہی ہے سنی شیعہ دی دھی پہ مانگ دی ہے منگن علی احمد مختار دی دھی ہے آخ بیٹھی ہے نا فاطمہ تو زہرہ دیو دے دیو کیوں نہیں دیتا ہو سکیا مولوی آج دے بعد میں شیعہ 70-80 مربع دا مالک ہاں میری ٹکر دا میرا شریک ہے وہ بھی نہیں رہی اس میں میرے شریک دی دھی ہوئے آوے میری حویلی چ دسے تیرے دشمن دی دھیاں ٹورائی چاچا عمر یاد ہے شہ چاہی دی ہو سکیا تم مولوی داسا میں دشمنی ویکھاں یا دھی ویکھاں 1400 سال بعد میرا ضمیر گوارا نہیں کردا میں دشمن دی خالی ٹورا انہاں محمد دی دھی کیوں خالی اللہ تیری ہائے قبول کرے اللہ تیری ہائے قبول میں صدقے ہوا ایک وین سنو کل زندگی باقی ملاقات باقی 95 دن بابے دے بعد زندہ رہی ہے ہاتھ بھی زخمی ہے پاسا بھی زخمی ہے 95 دن تسبیح بھی ایس ہاتھ نال پڑھ دی آئی سلام علی دا ایس ہاتھ نال کر دی آخری دن آیا ملکہ حبش روایت کر دیں سا چھوٹے لین لگتا سیدہ زہرا سا چھوٹے ایتھے ہاتھ رکھ کے بڑے اوکھے سال سا نال بی بی پاک دیاں پسلیاں ہل دیاں کہتے ہیں بڑی اوکھے بولے میں فرمایا فضا میرے پتران بلاؤ تھوائیں تو 7 سال دے درمیان زندگی ہے کریمین شریفین حسنین جی اماں فرمایا میرا پتر میں ٹھیک کوئی نہیں تسی جاؤ نانے دی قبر تے میرے واسطے دعا مانگو میرا پتر توڑا نانا محبوب خدا ہے اللہ توڑے نانے دی نہیں موڑ دا چھوٹا حسین ہے ماں دی گل سن کے نا کیفیت نہیں پڑھن ہو رہی کیفیت واسطے الفاظ ہی کوئی نہیں فیل کرو تے ذرا منظر ویکھو نا 5 سالاں دے پتر دے سامنے ماں پیا دی میں کو نہیں ٹھیک حسین ماں دے مسلے دے اگے بیٹھ کے اماں تسی نہیں پریشان ہونا اماں اللہ نانے دی نہیں موڑ دا نانا میری نہیں موڑ دا میں ہونی جاؤں گا اماں میں نانے کو لو منوا کے آواں گا ہاں بیٹا جاؤ بیٹا بھرادہ ہاتھ پکڑ کے ایمان دے حجرے چھو نکلے ہی نہیں تے فرمایا لے فضا بچنا میں کوئی نہیں میں بہانے نالی تو رہا اے جی رات پچھلی گزری ہے نا بابا خواب اچ ملے نے میں نے پہدے نا میں اپنی بیٹی نو لین آ گیا او کھلوتے ملک الموت کافی دیر ہو گئی جنہوں نبی نے مولت نہیں دیندہ میرے اعزاز اچ کھلوتے تو میں نے جی روکے اجے نا نہیں میں پترہ نال کوئی گل کر نہیں اس نے اجازت دینی ہے میری روح لے جائے ان تو خیال کرنا ہے میرے گھر دا میرے پتران دا میریاں دیاں دا بڑا چھوٹا دل ہے میرے حسین دا اے میرا مزاجن غریب پتر ہے ادھا چوکھا خیال کریں آمدیاں نہ دسی ماں مر گئی بڑا اوکھا مشکل اٹھ کے نا میں کھانا پکایا ایک ہاتھ نال پانی بھریا نال والے حجرے چاک دیتا
میرے حجرے دا بوہا بند کر دیں، اس حجرے چ لے جائیں، انہوں نے پہلے پیار نال کھانا کھوائیں، پانی پیوائیں، کھا رہے تے دسیں تسی تے یتیم ہو گئے۔ تے بادشاہ زادی ان کیوں آدھے فتح نہیں؟ فرمائے میرے بعد انہیں پتہ نہیں کتنے دن بھوکے رہنا ہے قسم۔ تے حسین انہاں پرہ پرہ ہی رکھیں، بے شک آکھی اماں منع کر گئی ہے، میری زخمی میت دے کول نہ آوے۔ کیوں؟ فرمائے دل تے لے جائے گا نا، اے میرا وہ پتر ہے جس جی بڑیاں میتاں ویکھنیاں۔ فضادی میں بالکل جذبات تے قابو رکھے، میرے سامنے محمد دی دا روح پرواز ہو۔ ادھی میں حجر زہرا دا در بند کر کے ویڑے کھلو گئیاں، ہونے آمنا نے میں پہلے کھانا کھوا لوں۔ اجے کھلوتی یہ فضادی ہے تے میں ویکھے جی میں زور نال اندھیری نال دروازہ کھل دے، دروازہ کھلے، جنت سلطان مرج البحرین دے موتی لولو والمرجان۔ ادھی پہلی باری میں ویکھے زلفاں ہواج پہ اڑ دیاں نے، امامے لتھے پیران چ نالین کوئی نہیں، بھج دے روندے گھر داخل ہوئے۔ ادھی میں بڑی اپنے آپ تے قابو رکھ کے میں کہا بسم اللہ بادشاہ جی آگے ہو، آجو کھانا کھا لو۔ ادھی میں کھانے دا نا ہی لیا تے حسن دی ڈھا نکل گئی، میرے الوے کے دن ہیں فضا جنہ دی ماما مار جان وہ کھانے کھا لیں دن۔ آفرین مرحبا، آفرین مرحبا، آفرین مرحبا۔ توڑا ماتم قبول ہوئے، توڑا گریہ قبول ہوئے۔ ادھی میں دوبارہ کوشش کی تھی، میں کہ اماں تے تسبیح پڑھ رہی ہے، کسا کہ اماں فوت ہو گئے، اماں تے عبادت کر رہے ہیں۔ فرمائے نان دس، سن نانے دسے ایسے یتیم ہو گئے۔ ادھی نانے دا نام ہے تے میری بس ہو گئی، میری بھی ڈھا نکل گئی۔ میں کہ سچی پوچھو تے ماں مر گئی، یتیم ہو گئے۔ اماں کر دے حجرے زہرال ٹورے نے، تدھی میں ہتھ بن کیا کہ حیثیت میری کوئی نہیں، حبشن نوکرانیاں کرم تو اڈا ہے، حبشیاں نوی ماں آخ لین دیو، ایک پیغام دا سنیا سن لو ماں دا پھر جاؤ۔ اوتھی دووے روندے روندے چپ کر کے کلوگن کیا دی ہے اماں؟ فرمائے اماں منع کر گئی جے میرے حجرے دا دعا کوئی نہ کھو۔ فضا دی میں گل مکائی، حسن چپ کر گیا، حسین دو قدم پیچھے ہٹ کے دے ہیں فضا اے ساریاں نو منع ہے یا ہکلے نو؟ شیعہ بندے دی تہائی نکلنے چاہی دی۔ فضا رو کہ دی سچی پوچھے حسین نا تیرا لگی۔ اللہمان اللہمان مرحبا، اللہمان مرحبا۔ تاری عبادت قبول ہے، حسین دی امہ توڑے ترازی ہو۔ حسین نا تیرا لین دی آئی، تیرے بارے آدھی اے نال اتھے ہی مٹیاں تے بیٹھے تے جڑا ہے عزادار ماں دی جھولی چماتمی تیری تے ہائے نکلے، جلے آکھے نا ماں منع کر گئی ہے، مٹیاں تے بے کے بیڑے آسمان علموں کر کے دے آئے ہو بے نیازہ کیوں غریب بنایا یہ؟ میرا اللہ شاءاللہ دنیا تے غریب کوئی نہ ہوئے، میں کیڑا غریبا اماں منع کر گئی۔ غسل ہوندہ رہا، کفن ہوندہ رہا، حسین بے کے روندہ رہا، رات اد تو ڈھل پئی، سیدہ پاک سین دا جنازہ تیار کر کے مولا متقیان حجرے عصمتی چ رکھیا، تے رو رو کے پیا دین علمو و تزودو عن زیارت امکم یا اولادی، آؤ میری ساری اولاد ماں نال ودیا کرو، میں توڑی ماں دا جنازہ چاہوں۔ علی دن اعلان دے باوجود سارے آئے نے سول حسین نہیں آئے۔ علی دن میں حجرے چوں ویڑے چ نکلیاں، ادھی رات مٹیاں تے بے کے کلے ہی پیارو گئی، موڑے تے ہتھ رکھ کے دنوں زندگی دا رونا ہی ماں ٹور گئی، اٹھ میرا پتر ماں نو مل۔ ادھے بابا میں ان کوئی نہیں ملنا، جی میں ملنے تے میں نے بلائے ہیں حسین کی میں بابا کفن چو ہاتھ کڑے جی میں مریم کڑے آئی تے بیٹا ہوتے کفن ہی فرمائے بابا بطول کفن ہی کلام کر دی ہے نا، مریم بولی ہے نا عیسیٰ نال، انہوں عیسیٰ نال پیار ہائی نا، اگر میری ماں میرے نال پیار کر دی ہے تے بلا لے نا، نہیں تو کوئی گل نہیں بابا جبر کوئی نہیں دین تے غریباں دا کیڑا ہے، غریب تے منتیں کر دے منتے اگر بلا لے بابا مل لانگا، نہیں تو ٹور جانا میں اتھوں، میں کوئی نہیں آونا واپس مدینے،
परसों तरसों टुर जाऊंगा तो ये वतन तुहाडा है, शाहियां तुहाडियां ने, असी मुसाफिर हाँ। पुत्र नूं हां नाल ला के दिन अच्छा रो नहीं के मनवाना ही। फरमाया बाबा मैं खलोता वेड़े, तुसी जाओ अम्मा कोल। अम्मा नूं आखो एक बारी कफन चो इंज हाथ कढे। सरपा कालिया दरा दवेला अली दी हवेली 5 सालां दा गरे वेड़े च खलोता अमीर अल मोमिनीन उथे आए जिथे मोहम्मद दी कफन चाई। पहली बारी उच्चा रो क्या देने सैयदा ज़हरा मैं नहीं प्यादा, वेड़े च बादशाह पुत्र प्यादा। ओ प्यादे एक बारी उन बुला जिवें मरियम बुलाया ही। सरपा काले आलिया दिन मैं गल मुकाईए यसरफ दी नगरी नूं ज़लज़ला आया। जेड़ा हाथ 95 दिनां चुपासे तो नहीं उठिया, गुस्ल दे वेले तस्बीह दे वेले मेरे सलाम दे वेले नहीं उठिया। मैं हुसैन दी गल कीती है, ज़ैनब दी मां दे कफन दे बंद टुट गए। पहली बारी दोवे हाथ बाहर कड़ के दिए बिस्मिल्लाह मेरा भज दे घोड़े जुलाना ला। आवाज़ दया मेरा करबला दा मुसाफिर। अल्लाह मान अल्लाह मान अल्लाह मान अल्लाह तेरिया गिरिया कबूल करे। अली दियां दियां तेरे ते राज़ी हों। मां बुलाया शबीर भज पे अम्मा अम्मा करदा मां दे गल आ लगा। ए विदा 3 जमाती उसानी दा हुसैन दे सारे विद्यां ते भारी। कल मैं तैयारी दा बयान करसा, मैं तुम दसा 7 विदे शबीर दी सुगरा नाल कीते। कुरान लिया मेरे सर ते रख ले। मदीने दे सारे विदे एक पासे, मां दा विदा एक पासे। एडे दर्दां दे नाल मां पुत्र पे मिलदे हन। अरशतु जबरील ताज लहा के आ गया दया अली अल्लाह पे आ दे। अली नु आख अज कोई वस लाए हुसैन मां दे जनाजे तू हटाए। इन्ने मिलदे रहे मेरा अरश ढहना ले, मेरियां हूरां दे वाल खुल गए। कुछ उलमा लिखे अली जबरील वादन फिर एक पास तो एक पास मैं आवा। सज्जा मोंडा हुसैन दा अली, खब्बा मोंडा जबरील। मिनता नाल दलासिया नाल बस करो शफीए रोज़े जज़ा, बस करो नबियां दी लाज बचरा, बस करो मेरा साबरां दा सुल्तान पुत्र। हर चंद कोशिश कीती है, अली मिन्नत कीती है, हुसैन मां दे गल चुबाई नहीं करियां। पहली मुकाने जेड़े मावां दियां झोलियां तू मातमियों अली आदन जबरदस्ती में करनी कोई नहीं, मां दे गल चुबाई नहीं पिया करदा। आदन मैं हिको गल कीती है, हुसैन दियां बाहीं छुट गई हैं। पुत्र दे कन नाल मोरा क्या दिन रोमी बाद विच ओवे मेरी ज़ैनब दे वाल खुल गए। एक बारी वेख मेरियां नैयां दे बुरके ले। अल्लाह मान अल्लाह मान अल्लाह मान अल्लाह मान अल्लाह मान अल्लाह मान। मैं सदके आवां, मैं सदके आवां। एक बहन मैं होर करा बहना दे खुले वाल सुन के बाबा बाबा करके बाबे दा गल लग गया। दलासिया नाल अली मिन्ता नाल अली बोसिया नाल पुत्र नूं जुदा कीता। टुर गई बतूल, कल्ले रह गए हुसैन। दुआ मंगो सरपा कालिया शाला निकी औलाद अली मां ना मर जा। ओ बच्चे गलियां च रुल वेंदे ने जिन्हां दे बचपन च मां मर गई होवे। शाला मावा किसे दियां ना मरण, पिओ मर जान। मां औखे सौखे बच्चे पाल लेंदी है, अल्लाह ना करे बच्चे छोटे होण पिओ मर दे। बच्चे घरां मां घरां च कम करके किसे दे कपड़े सिलाई करके मैं वेखे बच्चियां नूं पाल लेंदी है। ते जिहड़े बच्चे बचपन ही यतीम होंदे ने, पहले ते बच्चे एडे छोटे होंदे ने, उन्हां नूं ये भी साहस नहीं होंदा साडी मां मर गई। अचानक मां फौत हो गई। महल्लेदार रिश्तेदार वेड़े च आ गए, रश हो गया, बच्चे भुल पे खेडन लग पे। इस साल यतीमा उसले आंदा सरपा कालिया जदन पहली रात आंदी जनाजा आंदा मेहमान घर टुर जाते ने, वेड़ा खाली होंदा अदरा ढलदी। ओ बच्चे जेड़े मावां दे बगैर कदी नहीं सुते,
اپنے ویڑے خالی چار پائی ماں دی کدی سجے کدی کھبے اما اما کر کے بلاندن اما کہن گئی ہن پتہ لگتا ہے اسی یتیم ہو گیا ساری ماں کوئی نہیں رہی پہلی رات علی زہرا نو دفنا کے حجرے چ عبادت پہ کر دیا فضا روایت کر دی رات ڈھل چکی آئی میں ویڑا تلاش کر دی رہی ہوں حسین نظر نہیں آیا علی دے حجرے تے متھا مار کیا دیے یا علی نماز مکا شبیر کوئی نہیں لبلا زینب ویڑے چے کلثوم پھیرون دیے حسن پھیرون دینا علی آدن میں اٹھے آیا جتھے محمد دی دھی دی قبر آئی 5 سالاں دا مٹھیاں تے لیٹ کے پیادہ کیویں چڑنے نے ٹکڑے آئے قاسم دے کیویں چاڑی لا شک بردی کیویں چھکنی برچھی ماحول سونا بن گیا آنکھوں تو میں کمین سنا دیں یہ توڑے گریے ماتم دا اے انداز ہے تے میں وین سناواں جڑا حسین ماں دی قبر نال کیتے علی دن میں کن لاواں ماں نال گلاں کیڑیاں کردا ہن ذہن وچ رکھو 5 سالاں دا پترے ماں قبر وچ بچے دی یتیمی دی پہلی رات ہے کول بے کے ماں نال گلاں پہ کردا ہے فاتح خیبر آدن میں ڈھائی مار کے رونا آدن میں کان لایا تے ہولے پیادائی غم خار امڑی ہلا جپال امڑی تیکو ملن آیا کر پیار امڑی تیکو ملن جڑے بندے ماتمیوں سرد ماتم کرسو رو رو کے پیادہ ویڑا نہیں سجدہ میرا دل نہیں لگدا ویڑا نہیں سجدہ میرا دل نہیں لگدا کیوں چھوڑ آئیے چھوڑ آئیے جڑے بندے ماتم عبادت سمجھ لیو رو رو کے پیادہ میں روندہ رانا اور میں روندہ رانا مٹیاں تے بہنا کر یاد تیرا دربار امری ماتم حسین